قرآن کو لو پوچھئے اللہ پاک دا قرآن اعلان کر رہے ہیں فرمایا انہاں دا مدرسہ کتھے وے فرمایا ان اول بیت وضع للناس سبحان اللہ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین سبحان اللہ انہاں دا مدرسہ بیت اللہ ہے اللہ تھانوں سارے نوں لے جائے آمین اللہ انہاں نوں مکے بھی لے جا مدینے بھی لے جا آمین ایسے مہینے ہی لے جا آمین اللہ مدت گزری ہے سکھ دیاں نوں جوگی سانگ بنان نو جی کردا تیرے کر دے دوالے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کردا تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بندی اوتھے عمرہ نگان نو جی کردا میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے میں شرمندہ ہاں منڈرے چج کر کے پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردا جیڑی مسجد تیرے پیغمبر دی نئی ریس گلاب تے امبر دی جتھے ستائے اللہ تیرا نبی اتھے مر کھپ جان نو جی کردا سبحان اللہ ایک اور سنا دے اللہ مانن نو جی کردا اے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جا زیارت پاواں مدینے دیاں دسا مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا دل کھچ دیاں وانگ مشوقاں دے پیڑاں بکریاں گاواں مدینے دیاں یہ شربت بزوری سنو پسوری دے گولو یہ شربت بزوری کس کم دائے پانی پین والا زمزم دائے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں سبحان اللہ مکے چن چڑیا جد لو ہوئی سونا کالی کفر دی رات مکان نے آیا راو پلیاں جاندیاں رائیانو گلی باغ بہشت وخان نے آیا پھسے ہوئے سن جڑے وچ گناواں دی دل دل مشفق باؤں پھڑ بنے نے آیا آؤ دیو مبارکاں سانو لوکو ساڈے سترے نصیب جگاں نے آیا اور شگردی جنہاں نے پیارے دی کی تھی سبحان اللہ شرم کریا کرو ویکھو شگرد کدے نے پڑھے کتے نے نصاب کی پڑھیا ہے شگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی اشارے تے بیتی دوارے تے بیتی نبی دے سونے دوارے تے بیتی میرے نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی او لیلان دے ساتھی نہاران دے ساتھی او غاران دے ساتھی مزاران دے ساتھی جیڑا میرے نبی دے صحابہ نمندہ بلاسی
قسم خدا دی او جہنم نو جاسی بے شک بے شک وہ انشاءاللہ انشاءاللہ او دا ٹکانا جہنم ہے جڑا نبی دے صحابہ تے تان کردہ ہے صحابہ دے نغمے سناول ثواب مقام صحابہ غلام صحابہ صداول ثواب صحابہ دے نغمے سناول ثواب غلام صحابہ صداول ثواب محمد دے یاراں دی جتیاں دے تھلے محمد دے یاراں دی جتیاں دے تھلے اے اکھیاں اے پلکاں وشاون ثواب سبحان اللہ اے اکھیاں اے پلکاں وشاون ثواب صحابہ دے نغمے سناون ثواب سناون ثواب غلام صحابہ صداون ثواب صحابہ دی عزت تے ناموس دی خاطر صحابہ دی عزت تے ناموس دی خاطر اے محفل اے جلسے کراون ثواب اے محفل اے جلسے کراون ثواب شریعت دے اندر نہیں چپدا روزہ شریعت دے اندر نہیں چپدا روزہ صحابہ دے نعرے لگاون ثواب جو پابند سوما صلاتاں دا ہووے سبحان اللہ ترجمہ ہو جائے ترجمہ کیوں جی مولانا جو پابند سوما صلاتاں دا ہووے ادا کرنے والا زکاتاں دا ہووے ان آیتاں دا ترجمہ جڑیاں پڑھیاں نے جو پابند سوما صلاتاں دا ہووے ادا کرنے والا زکاتاں دا نہ ہووے نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے نہ سننے والا لغو باتاں دا ہووے بری نظر کر کے جو نہیں چاک دائے قرآن اس نو ولی آخ دائے ولی او نہیں ہندہ جو تونبا بجاوے تے کنگ اتے جیڑا سسی ہیر گاوے مرزا تے صحبہ جنو حال پاوے ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے بہو بیٹی لوکاں دی جو تک دینے ولی نہیں بدماش جگ دینے ولی او نہیں ہندہ جو پنگاں کٹاوے نشا پی کے تور دیاں خبراں لے آوے ککڑ بٹیرے تے کتے لڑاوے ولی ہرگز روٹی مانگ کے نہ کھاوے شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندہ رزق پاک اللہ ولی نو کھواندہ ولی ہندہ مخلوق وچ نیک بندہ ولی داری اتے پھراؤندہ نہیں رندہ نہ پاؤندہ تمالا موڑے رکھ ڈنڈا ولی کولو ہندہ نہیں کوئی کم مندہ ولی دن رات اندر عبادت لگاندہ ولی ویکھیاں خدا یاد آؤندہ بے شک جڑے قرآن نہ لگے وہ بھی خیری بن گئے جو لڑ لگیاں سو تر گئیاں سبحان اللہ تے پار سلامت گئیاں اس نگر جس ہن قرآن میرے ہاتھ نہیں کیونکہ اتنے مسیح قرآن نہیں ہے اس واسطے نہ رکھیا نہیں جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں اس نگر جس چاتی پائی او گناہگار نہ رہیاں جس نے روح گردانی کی تھی تے کم کیتے من مانی او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی آؤ لوکو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی گل سن والی جے سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں
آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں حنفی شافی مالکی حنبلی اور سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی آ دربار نبی دے اور کرو مشرکان دے ملاحظہ وطیرے سانو آخ دینے وہابی بے پیرے کسے پاس اینانو ملنی توئی نہیں اینا بے پیران دا پیری کوئی نہیں غلط کاران دا غلط اے بیانے کان لا کے سنو ساڈا اعلانے اور جدی دنیا اتے نہ مل دی نظیر ساڈا پیر لوگو پیران دا پیر جہانو انوکھا بڑا نیارا جدا نام نامی محمد پیارا صلی اللہ علیہ وسلم مزمل مدثر بشیر و نذیر اسیاں مریدو دے او ساڈا پیر مسلک حق اہل حدیث رہبر و رہنما مصطفیٰ رہبر و رہنما مصطفیٰ آندھیے سنوے ویرا اے جیڑے وانگ فقیرہاں نال میرے نی آئے پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈبا نو دے کے اڑونگے ادھی پنی تک چادراں لٹکن گٹے دسن پہ ننگے بیڑیاں دے تھاں کنڈے ٹونگے ہاتھ وچ پکڑے آسے ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے لیراں اور چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجن منہ ذکر خدا دا بولن نہ اکن نہ رجن یہ لے گے سی منو لے آئے نی منو ایڈے نی بولے بالے اکھ چا اے نانیوں تکیا ایڈے نی کرما والے وے میرا تو کی اینا دیاں صفتہ سننے ویخ اینا دا چالا ویکھن والائی اکو پیر اینا دا جدا نام محمد آلہ سبحان اللہ الحمدللہ رب العالمین مجمیدہ